سونے محمد ورگا صلی اللہ علیہ وسلم، سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا، سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں۔ اور جگتے باہر آیا، جگتے باہر آیا، رب دا حبیب آیا، دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا۔ جگتے باہر آیا، رب دا حبیب آیا، دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا، دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا۔ ایڈیاں شاناں والا، ایڈیاں شاناں والا، سونا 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 سونا، ایڈیاں شاناں والا، ایڈیاں شاناں والا، آنا ہن لال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں۔ اور روندے ہاں ساون والا، روندے ہاں ساون والا، اجڑے وساون والا، دائی خلیماں دے او پاگ جگاون والا۔ روندے ہاں ساون والا، اجڑے وساون والا، دائی خلیماں دے او پاگ جگاون والا، دائی خلیماں دے او پاگ جگاون والا۔ ہاں رب نو مناون والا، جی رب نو مناون والا، ایڈا جیدار کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں۔ آخری جملہ بڑی محبت دے پیار والا، سونا نورانی مکھڑا، سونا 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 نورانی مکھڑا، ہاں سونا نورانی مکھڑا، چن شرماودا، انگلی کھیلا میں چن ٹکڑے ہو جاودا۔ سونا نورانی مکھڑا، چن شرماودا، انگلی کھیلا میں چن ٹکڑے ہو جاودا۔ ہاں انگلی، ہاں انگلی، ہاں انگلی کھیلا میں چن ٹکڑے ہو
ہو جامدا ایڈیاں شاناں والا ایڈیاں شاناں والا ایڈیاں شاناں والا آنا ہن لال کوئی نہیں اللہ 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 دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں سونے محمد ورگا مل کے پڑھو سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں